الحمدللہ دا دی نور تسلیم سول الحمدللہ ټول میدان دا تسلیمی حالات کې روان ده کش لگا وا ماشاءالله ټول تسلیم سول دا کمانډو یان دی قطعی خاص کمانډو دا ټول کش لگاوی زی ظالمان الحمدللہ ټول میدان تسلیم سول ماشاء اللہ ٹولا کمانڈو دا قطعی خاص کمانڈو یان دی زی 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 ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ٹول میدان تسلیم سو الحمدللہ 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 اسلامی عمارت رے گورت اخلاص دا ٹول کمانڈو یان دی کمانڈو دا کمانڈو دا دیا کمانڈو قطعی خاص کمانڈو کش لگے ہوئے کش تیز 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 ماشاء اللہ ٹول میدان دادا تسلیم مرمئی راگ لے لے الحمد للہ ٹول عمارت تو بس دی کندوز داسی نڑے والا پتہ دا الحمد للہ پر ٹول نڑے کی بداسی مہمات او ٹانگونا اور انجرے نہیں ورسی الحمد للہ اسلامی عمارت